رب صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد خلوص دل سے آؤ یہاں بزم حسینی میں آپ سلامت رہیں۔ میرا خالق میرا مالک بانی مجلس کی توفیقات چ اضافہ فرمائے۔ مالک انہاں دی عزت وقت رزق چ اضافہ فرمائے۔ مالک انہاں دے گھراں تے خاص رحمتاں برکتاں نازل فرمائے۔ میرا خالق میرا مالک بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرمائے۔ مالک تواڈے اور ساڈے مرحومین دے درجات بلند فرمائے۔ جتنے بھی تشریف فرماؤ مالک تانوں سارے نوں اتنا وسیع رزق عطا فرمائے جتنا سمندراں چ پانی۔ لکھاں تے کروڑاں دی ایک دعا سارے بلند آواز دے نال آمین آکھیا جے میرا خالق میرا مالک ساڈے حقیقی وارث حجت القائم ولی العصر بقیت اللہ سرکار حضرت امام زمانہ علیہ السلام دا جلد جلد ظہور فرما۔ اجازت ہے جی بزرگاں بھائیاں دی؟ سونا لویر تھوڑا جا آواز بتاویں، بڑا خوبصورت چلا رہے ہو، مالک تواڈی عزتاں چ اضافہ فرما دے۔ پہلا مصرع تلاوت کیتا ہے، نوکر دی بات دا لطف آ جاوے، نوکر دے حق وچ ڈھیر ساریاں دعاواں فرما دیا جے توجہ دا طالبہ گل کیڑی آکھنا چاہنا خلوص دل سے آؤ یہاں بزم حسینی میں۔ وجہ کیا ہے؟ بار بار میں کیوں گل آکھ رہا ہوں؟ اگلے مصرے تے حسین دے ماتمی دے نال جھنڈوی دی بات ہے، دوسرا بندہ بے شک نہ بولے توجہ دا طالبہ خلوص دل سے آؤ یہاں بزم حسینی میں۔ کیوں؟ علی کا لاڈلا کھوٹا کھرا پہچان۔ آیا آیا آپ سلامت رہیں، بڑی زندگی دراز ہوئے حیدری، آپ سلامت رہیں، بہت مہربانی، ماں حسین دی راضی ہوئے۔ خلوص دل سے آؤ یہاں بزم حسینی میں۔ علی کا لاڈلا کھوٹا کھرا پہچان لیتا ہے، علی کا لاڈلا کھوٹا کھرا پہچان لیتا ہے، علی کا لاڈلا کھوٹا کھرا پہچان لیتا ہے۔ ادبیہ مصیبت سے نکلنے کا یہی آسان نسخہ ہے، کیڑا تو منت مان لے شبیر منت مان۔ تھوڑی زندگی دراز ہوئے جی میں نوکراں خلوص دل سے آؤ یہاں بزم حسینی میں۔ علی کا لاڈلا کھوٹا کھرا پہچان لیتا ہے، ادبیہ مصیبت سے نکلنے کا یہی آسان نسخہ ہے، کیڑا تو منت مان لے شبیر منت مان لیتا۔ میرے مولا دی عزت عظمت تے بآواز بلند صلوات تلاوت کرو مل کے۔ آپ سلامت رہیں، بہت مہربانی، ایک صلوات اس تو بلند آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت تے۔
اگر جناب دی اجازت ہوئے تا 4 مصرے میں اس گھرانے دی عزت عظمت اور تلاوت کرتا جاؤں جی، ہے اجازت؟ ایک صلوات اچھی آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت تے۔ الحمدللہ رب العالمین۔ پڑھے لکھے چہرے میرے سامنے تشریف فرماؤ، ذہین حضرات تشریف فرماؤ۔ تواڈے معیار سماعت دی بلندی نو ویکھدے ہویا میرا دل بن گیا کہ یہ 4 مصرے میں تلاوت کردا جاواں۔ دیار غیر میں زہرا کا چین بولے گا۔ لفظہ دی سمجھ آ رہی ہے کہ بلا؟ دیار غیر میں زہرا کا چین بولے گا، بدن بغیر شاہ مشرقین بولے گا، بدن بغیر شاہ مشرقین بولے گا، بدن بغیر شاہ مشرقین بولے گا۔ ادبیاں قسم خدا کی، خدا اس لیے ہے چپ لوگو کیوں اسے خبر تھی سنا پر حسین۔ سبحان اللہ۔ میرے مولا دی عزت عظمت باواز بلند صلوات تلاوت کرو مل کے۔ اپنے اپنے رزق وچ اضافے واسطے اچھی آواز نال صلوات تلاوت کرو۔ حجت القائم ولی العصر بقیت اللہ سرکار حضرت امام زمانہ علیہ السلام دے ظہور تاجیل واسطے باواز بلند صلوات تلاوت کرو۔ اللہم صلی علی محمد۔ نویں نویں قصیدے میں ذرا اچھا جی، اچھا جی جی ٹھیک۔ صاحبان محترم، موالیان حیدر کرار، میں بادشاہ حسین دے تمام مدح خانہ دا جوڑے بردارا جناب دی پیشیاں چ حاضر ہو کے کائنات دے وارث حسین دا ذکر، زمانے دے سردار حسین دا ذکر۔ ادیب حضرات تشریف فرماؤ، پڑھے لکھے چہرے میرے سامنے تشریف فرماؤ۔ انج کیوں نہ آکھاں کہ مملکت ایزدی دے پرائم منسٹر حسین دا ذکر ہے۔ اصول دی نماز سمجھ کے ادا کرنا چاہنا، ممبر رسول تے کھڑا ہو کے کائنات دے اس بادشاہ دا ذکر کرنا چاہندا جڑا تراب دے وچ مسلے تے بیٹھ کے تا تو سرابی رگا چ چل دے ہوئے پانی تے ٹور دے ہوئے کیڑیاں نوں رزق عطا کردا ہے۔ کہ بلا میں اصول دی ایسی باجماعت نماز ادا کرنا چاہندا جس نماز دا پیش نماز ہو حسین۔ ایتھوں دے ایک بڑے ادیب ذاکر گزرے، انصر امام بخاری صاحب، ماشاءاللہ جی، ماں حسین دی راضی ہے، بڑا خوبصورت پڑھ دین، مالک انہاں دے درجات بلند فرمائے۔ حسین دے مدح خان یقیناً بلند درجات۔ انہاں لوگاں دا معیار ویکھدے ہویاں، انہاں دے معیار سماعت دی بلندی نو ویکھدے ہویاں میرا دل چاہندا ہے کہ میں کوئی 2 مصرے پڑھا، اجازت ہے کہ بلا؟ جڑے لفظاں دے پجاری بیٹھے ہو انہاں بندیاں دے نال جھنڈوی دی بات ہے۔ ہاں اسی لیے تو علی پھر توجہ ہے جی، توجہ دا طالباں،
اسی لیے تو علی پھر کوئی بنا ہی نہیں. میں لفظ استعمال کیتا ہے جی، میں آکھیا جی اسی لیے تو علی پھر کوئی بنا ہی نہیں. بنا ہی نہیں. سوال پیدا ہوندہ ہے جی کیوں نہیں بنا؟ توجہ دا طالباں، دوسرے مصرے تھے اگر بات ذہن چ قیام کر گئی میری آج دی نوکری دا مقصد حل ہو جاسی. توجہ دا طالبان، نوکر دی بات دا لطف آ جاوے، نوکر دے حق کے ڈھیر ساری دعاواں فرما دیا جے. گل کڑی آکھنا چاہتا ہے جڑوی اسی لیے تو علی پھر کوئی بنا حسین دی راضی. میں تھوڑے تے راضی ہو گیا جی، میں مطمئن کھڑا. حیدری اس تو بلند بولو، حیدری اس تو بھی اچھا بولو، حیدری. نبیاں دا نعرہ حیدری، ولیاں دا نعرہ حیدری. حلالی دی پہچان علی والا جگر دی گول سر کر کے یک زبان بولے حیدری. آپ سلامت رہیں. دامن وقت جتنی وسعت نہیں جو مزید گلاں باتاں کیتیاں جان. چلو مولا دے ماتمیاں بھائی جان میرے بزرگاں حکم کیتا ہے کہ عباس مولا دی تلوار والا قصیدہ پڑھا. تو چلو اس دا میں ایک شعر پڑھ کے اس دے بعد ایک شعر اپنے سوزیاں دے نال تو چند منٹ ذکر مسائل، کیونکہ میرا 11 بجے دا ٹائم ہے. موسمی خرابی دی وجہ تو مجلس لیٹ شروع ہوئی. اسا ویسے بھی آپ بانی دی حیثیت دے نال کھڑے ہیں. ماں حسین دی راضی ہوئے مالک بانی مجلس دی توفیقات چیز اضافہ فرمائے. صفین دا میدان اے پہلی جنگ ہے جن دے علی بادشاہ دے سارے پتر موجود ہیں. میرا پروگرام کوئی نہ ہی ایک قصیدہ پڑھن دے کہ تسا منو آکھیا حکم کیتا ہے تو میں تھوڑے حکم دی تعمیل سے بات شروع کر دیتی. کہ بلا اجازت ہے بھائی جان؟ یہ پہلی جنگ ہے. یہ لکھیا بھی توڑے اس بھیران قصیدہ توڑے اس نوکر قصیدہ لکھیا اور الحمدللہ رب العالمین پورے پاکستان سے پڑھیا بھی توڑے اس نوکر. اور ایسے قصیدے دے صدقے لاہور علی ملکہ سین میری اس سال باہر دے ملک اس ڈیوٹی لائی. یہ پہلی جنگ ہے جن دے علی بادشاہ دے سارے پتر موجود ہیں. علی فرمایا ہے نا عباس، میرا عباس کہتے ہیں توڑی عزت دی قسم ہے بھائی جان. عباس مولا باب علی بادشاہ دے کول انج آئیں جی میں دل دل شیر فاتحانہ وار چکار کے جنگا ہے. عباس مولا ٹردے ٹردے باب علی بادشاہ دے کول آئے. باب علی دے قدمہ تے آن کے ہاتھ لایا، ہاتھ جوڑ کر بابا جان پتر حاضر ہے. علی بادشاہ پتر عباس دا متھا چومیا تے متھا چوم کے مسکرا کے فرمایا عباس آج میں علی دا دل لے تیری تھوڑی جی جنگ ویکھا. میں تھوڑی جی جنگ ویکھا. عباس مولا نو اجازت مل گئی گھوڑے دی زین تے سوار. بھائی جان عباس مولا گھوڑے دی زین تے سوار ہو کے تلوار نیام چو کٹھی. تلوار نیام چو کٹ کے عباس مولا اپنی تلوار نو اپنی اکھاں دے سامنے کیتا تے اپنی تلوار نو بھائی جان اپنی اکھاں دے سامنے کر کے عباس مولا اپنی تلوار دے نال جڑی گل کیتی سناواں. ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو میرے مولا. عباس بادشاہ اپنی تلوار نو اپنی اکھاں دے سامنے کیتا تو بھائی جان گل کیڑی آکھی
ہاں تلوار میری میدان دے وچ عباس مولا آؤ جی بسم اللہ ایک صلوات بلند آواز میں تلاوت کرو مل کے میرے بابا جان دی سے تو سلامتی واسطے اچھی آواز میں صلوات کرو کیا جی لو جی ہے اجازت میرے بابا جان بھی تشریف لے آئے میرے استاد محترم میرے بابا جان کہ بلا اجاز حسین مالک نے دسایا ساڑھے سرات السلام عباس بادشاہ اپنی تلوار نو اپنی اکھان دے سامنے کیتا تے گل کیڑی آکھی ہے تلوار میری میدان دے وچ اج جنگ دا انج آغاز ہووے یہ آئے نہیں تو تسی ڈھلا ڈھلا نہیں بولنے لگ پے ہیں کیا بات ہے میں توڑے سامنے کھڑ کے پڑھدا پیا نوکر دی بات پسند آوے نوکر دی نوکری پسند آوے وہ میرے باپ نے میرے بعد انہاں پڑھنا ہے یہ انہاں دی جتیاں دا صدقہ ہے انہاں دی دعاواں دا نتیجہ ہے کہ میں نہ چیز اس حسین بادشاہ دے ممبر تے کھڑا ہو کے کچھ بیان کر رہے ہیں مالک نے دسایا ساڑھے سراں تے سلامت رکھے تلوار میری میدان دے وچ اج جنگ دا انج آغاز ہووے جنت دے دو شہزادیاں نو میرے ہر ایک وار تے ناز ہوئے شاباش تھوڑی زندگی دراز ہوئے بہت مہربانی بہت مہربانی بہت مہربانی جنت دے دو شہزادیاں نو میرے ہر ایک وار تے ناز ہوئے عباس بادشاہ اپنی تلوار نو اپنی اکھاں دے سامنے کیتا اپنی تلوار نو بھائی جان اپنی اکھاں دے سامنے کر کے گل کیڑی فرمائی فرمایا تلوار یاد رکھی بنے جماحول میدان دے وچ اسمان وی جھک جھک کے ویکھے آیا بہت مہربانی ماں حسین دی راضی ہوئے بالخصوص جتنے بزرگ تشریف فرماؤ اس پاک ذکر پاک مجلس مالک کے نہ رسایا ساڑھے سراں تے سلامت رکھے جتنے جوان ماتمی بھرا تشریف فرماؤ مالک عزت بخت رزق کے اضافہ فرماوے عباس بادشاہ بھائی جان اپنی تلوار اپنی اکھاں دے سامنے کر کے گل کری فرمائی فرمایا تلوار یاد رکھی بنے جماحول میدان دے وچ اسمان وچ جھک جھک کے ویکھے ہاں بنے جماحول میدان دے وچی اسمان میں جھک جھک کے ویکھے چلی اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے آپ سلامت رکھی بلا بہت مہربانی بہت مہربانی
اگلی گل عباس مولا اپنی تلوار دے نال پیر نفاس شاہ جی بڑی خوبصورت کر دیتی ہے، نوکر دی بات دا لطف آ جاوے، پھر نوکر دے حق وچ، بھرا دے حق وچ، پتر دے حق وچ، بھتیجے دے حق وچ ڈھیر ساری دعاواں فرما دیا جی۔ عباس بادشاہ قبلہ اپنی تلوار نو بھائی جان اپنی اکھاں دے سامنے کر کے گل کری فرمائی، فرمایا تلوار یاد رکھی بڑے انج ماحول میدان دے وچ اسمان جھک جھک کے ویکھے، چلی اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے، چلی اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے، چلی اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے، چلی اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے، چلی اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے، او تیرا پہلا حملہ دشمناں نو میدان وچ کر برباد دیوے، اے منظر ویکھ کے خیمے چوں خود بابا علی وی داد دیوے۔ بہت مہربانی حیدریہ، آپ سلامت رہیں۔ بہت مہربانی ماں حسین دی راضی ہوئے، کوئی لطف آیا بات دا اجازت ہوئے تو اگلا شعر پڑھ دئیے جی۔ جڑے ویلے عباس بادشاہ بھائی جان تلوار نے گل آکھی، اے منظر ویکھ کے خیمے چوں خود بابا علی بھی داد دے وے، توڑی عزت دی قسم حسین دے ماتمیوں، پھر میدان وچ بھائی جان ماحول کیسا بن گیا، منظر کیسا بن گیا، توجہ دا طالبان، تلوار بالآخر بول پئی میرا کتنا وقت میرا لائے، آئے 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 آئے، ہاں تلوار بالآخر بول پئی میرا کتنا وقت میرا لائے، میرے نالی خود پیا بول دے جیڑا برسی علماء والا آئے آئے آئے، شاباش تھوڑی زندگی دراز ہوئے، ہاتھ اٹھا علی والا جرت نال بولے حیدریہ، ہاں تلوار بالآخر بول پئی میرا کتنا وقت میرا لائے، میرے نالی خود پیا بول دے جیڑا بڑسی علماء والا، میرے نالی خود پیا بول دے جیڑا بڑسی علماء والا، میرے نالی خود پیا بول دے جیڑا بڑسی علماء والا، بڑی زندگی دراز ہو، ماں حسین دی راضی ہو حیدریہ، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، ماں حسین دی راضی۔ لو جی ایک قصیدہ جناب دی اجازت ہوئے تا میں ایک شعر صرف اپنے سوزیاں دے نال بھی عباس مولا دی عزت پڑھنا، بظاہراً ایک سال دا سن حضرت عباس دا، ادیب لوگ تشریف فرماؤ، ذہین حضرات تشریف فرماؤ، میں لفظ استعمال کیتا، میں کہا جی بظاہراً ایک سال دا سن حضرت عباس دا، عالیہ سین دی نگاہ پئی، اس قصیدے دی فرد ثانی میری زندگی تو بھی قیمتی ہے، میں اپنے بابا جان دی موجودگی دے وچ بلکہ انہاں دی دعاواں دے صاحبان تلے رہ کے فرد ثانی سنانا چاہتا، عالیہ سین دی نگاہ پئی، عباس بھرا دی پیشانی چمی،
بھرا دا متھا چوم کے نا بھرا دے چہرے دی زیارت کر کے عالیہ سین بھرا دو مخاطب ہو کے جڑی گل کیتی ہے قصیدہ سنا جناب ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو مائک زیادہ ہوتے نہ کرو عالیہ سین بھرا دی پیشانی چومی ہے بھرا دی پیشانی چوم کے بھرا دے چہرے دی زیارت کر کے بھائی جان عالیہ سین گل کیڑی آکھی با وفا آپ سلامت رہیں حیدری غازی تیرے نال ہے زہرہ دی دعا عالیہ سین عباس بھرا دا متھا چمے بھرا دے پاک چہرے دی زیارت کر کے اگلی گل جڑی کیتی ہے مسکرا کے میری مخدومہ بھرا دے چہرے دی زیارت کر کے گل کڑی آکھیے سنا بھئی جوڑے ہسے نینے دیتے عید والے دن اما جنت چو خود جو خود منگوائے قسمت تیری کیسے تو زہرا دسی دن پائے تو ہے میرا بھرا دین دار آسرا بڑھ کے آیا ہے تو میرے سر دیر دایا دیتے عربیاں تھکی ہوئی شام دے سفران دی تے آویر دی نگری گئی روڑ علی گل ماتمیوں تے سجاد تو پوچھ گئے قبران دی پہچان کریں دی یہ جملہ ساڑھے لاہور دے نال ایک جگہ ہی کالا خطائی روڈ تے پکھیالہ بابا جی میں اتھے جملہ پڑھیا ایویں میرے بزرگ اجاز جھڑوی صاحب اتھے پچھے تشریف فرمائے اے موت ماتم کر کے آدنی آفسر آباد جھڑوی میرا پتر تو لفظ بالکل ٹھیک آکھیا ہے تھکی ہوئی شام دے سفران دی آدنی آفسر آباد جھڑوی منت لاؤ اس جملے نو تبدیل کر کے پڑھ میں کہ بزرگ دسو کی میں پڑھا موت ماتم کر کے بابا جان فرمینے نے انجا آخبوں زخمی شام دے پتھرا دیا
صرف دو وین ممبر اپنے بزرگاں دے حوالے چھٹ گئیاں قائدہ لہ گئے دیوار اس مجلس سے بالخصوص جتنے سید بیٹھے ہو توڑی کنیز دا پترا اے توڑے پیران تے میرا ہاتھ ہے دل دکھ جاوے کنیز دا پتر سمجھ کے معاف کر دینا سرکار دا علم سامنے جتنے سید بیٹھے ہو معافی مانگ کے ایک جملہ آکھنا چاہنا اے کیوں نہ آکھا زنجیر لہ گئے نشان رہ گئے ترونجا چوترائے محمل حوصلے دنال بھئی 112 مختصر جیا کافلہ بچاؤ کے سجاد والا ہے کربلاؤ دے بننے تے کافلہ ٹردان دائے ٹردان دائے ٹردان دائے ایک مجاور نام جابر دوڑ دایا سجاد دے قریب آیا سجاد دے ہاتھ تے ہاتھ رکھ آیا اگل مار کے آدم مہاری یا پور رہا یا واگ والا سیدہ دا تو کاؤنے آدھا اتھو نا مجاورہ نام جابر آدھا اتھو نا شاہی قانونے کوئی سوار تھی کہ لگ نہیں سکتا آدھا جیڑا گزرے پیدل گزرے سجاد دی عقیدہ پانی تا شام دے بلا اور چمک گیا خون جاری ہو گیا عقل مار کے آدھا جابرہ اللہ دے ناتے ڈسا اتھو دے باؤ چھکاؤنے جابر باندھا باندھا زمین دے بے گیا عقل مار کے آدھا او مہاری آؤ جے پوچھ لی ہے وطا دلو میں ڈسا جابر باندھا باندھا زمین دے بیٹھا ہے بسم اللہ پڑھی ہے عقل مار کے آدھا او مہاری آ دلو میں جواب دینا میں ڈسینا اتھوں دے دو بادشاہ آدھا بڑے دا نام حسین نکے دا نام عباس سے جڑا حسین بڑا کریم ہے کہیں نو کچھ نہیں آدھا ممبر دی قسم ہے بھائی جان جڑے ویلے نا حسین دا آیا سجاد دا متھا کربلا دی زمین تے واج لگایا عقل مار کے آدھا جابرہ نہ رواج گائے نو کو جا کے آدھا بھیڑا شام نہ ونجرا آدھا نکے دا نام عباس ہے وہ بھی بڑا کریم لیکن ہے جلالیاں والا جڑے والے نام عباس آیا ممبر دی قسم ہے بھائی جان تیری تے میری لاہور علی سید دیا دیا اٹھ بامن دا انتظار نہیں کیتا انج مامل تو